عبد الرحمن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله وبارك وسلم وصل عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دائے پروقار اور پر رونق اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال اللہ دے اس عظیم گھر اندر اس عظیم مرکز دے اندر تشریف فرما ہو اور کافی دیر تو علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ حضرت شاکر صاحب نے تو
بالتفصیل نواسائے پیمبر اور شہید کربلا سیدنا جناب حسین رضی اللہ تعالی عنہ اتھے ہی رہن دو آواز اتھے رہن دے حوالے نال بالتفصیل اپنے معافی الضمیر اور خیالات کا اظہار فرمایا۔ ہر سال دی طرح برادر ذی وقار حضرت مولانا محمد سلیمان شاکر حفظہ اللہ جو اس بزم نو اس سال بھی انہاں سجایا اور تساں اس بزم نو رونق بخشیے باوجود موسم دی شدت اور حدت دے تسی بڑے ذوق نال اور بڑی دیر تو اللہ دی توفیق نال تشریف فرما ہو۔ دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ نبی پاک علیہ السلام آپ دی ہستی مبارک ایسی ہے کہ جدے نال نسبت کسی دی جڑ جائے تو اللہ بیڑا پار فرما دیندے نے۔ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں، جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں۔ نبی علیہ السلام آپ دے نال نسبت ہو جانا یہ بہت بڑی سعادت اور خوش نصیبی دی بات ہے۔ اور ایک بات گجراں والے والو ذہن نشین فرما لو، میں کہا کرنا پانی تے عام پانی نے گجراں والے دا بھی ایک پانی تسی اپنی کرسی ایتھے سامنے نہیں لے آؤ، اپنی کرسی ایتھے لے آؤ، تو انہوں گزارش کر رہے ادھر تشریف لے آؤ کرسی آپ پچھلیاں دا مینوں پتہ لگے بھی انہوں نے بہت ہی گرمی تے نہیں لگتی بھی ماشاءاللہ کرسی ایتھے لے آؤ۔ مولوی صاحب تسی کرسی تھوڑی جی پیچھے کر لو، اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے، وہ بہن کھلون دا ماحول بنایا کرو۔ نسبت انہاں دی کرسی پیچھے کر کے انہوں ذرا بٹھا دیو آرام نال، اللہ انہوں صحت والی زندگی عطا فرمائے۔ بات نسبت دیئے عام پانی ہے، ایک پانی تو آڈے گجراں والے دی نہر دا، ایک پانی تو آڈے مرکز عثمان دی ٹوٹیاں دا، ایک پانی تو آڈے نلکے اور نالیاں دا، ایک پانی او جناب روح افزاد ہے، ایک پانی سیون اپ پیپسی تے مرنڈا دا ہے، اے سارے پانی نے پر ایک پانی دی نسبت اللہ نے اچھی لگائی جدی نسبت جناب اسماعیل علیہ السلام دے قدمہ والے جنوں زم زم کیا جاندہ ہے۔ اللہ نے اس پانی نو سارے پانیاں نالوں افضل اور اعلیٰ بنایا۔ تسی ویندے ہو کپڑا ایک تسی اپنے موڑے تے رکھ دے ہو، ایک اپنے سر تے پگڑی بن دے ہو، ایک چادر اپنے کندھیاں تے رکھ دے ہو، ایک عام کپڑا او دے نال کرسیاں صاف کر دے ہو، ایک عام کپڑا او دے نال میز صاف کر دے ہو، ایک عام کپڑا انہوں گھراں دی پرولی بنا کے فرشاں تے مار دے ہو، ہے او بھی کپڑا ہے او بھی کپڑا۔ قرآن جاواں ایک کپڑا او دے نال اللہ دے قرآن دا غلاف بنایا گیا،
او دی نسبت قرآن والے او غلاف زمین تے ڈگا ہوئے تے چوک کے سینے نہ لگا لینے ہے کاغذ ہی کاغذ نے سارے. ایک کاغذ ہے جدے تے نوائے وقت اخبار چھپدا ہے, ایک کاغذ ہے جدے تے جنگ اخبار چھپدا ہے, ایک کاغذ ہے جدے تے اے جناب کوئی ڈائجسٹ چھپدا ہے, ایک کاغذ ہے جدے تے کوئی ناول چھپدا ہے وہ بھی کاغذ ہے, نوائے وقت والا بھی کاغذ ہے, جنگ اخبار والا بھی کاغذ ہے جناب, کسی ناول تے کسی میگزین جدے تے لکھیا گیا وہ بھی کاغذ. پر میں قربان جاواں ایک کاغذ ہے جدے تے اللہ دا قرآن لکھیا گیا ہے وہ بھی کاغذ. اس کاغذ نو اللہ نے سب نالو افضل تے سب نالو اعلیٰ بنایا. پتھر دنیا دے اندر بے شمار بڑے بڑے قیمتی, بڑے بڑے پیارے, بڑے بڑے خوب روح, بڑے بڑے سونے, بڑے بڑے خوبصورت, اور یہ سارے پتھر بڑے بڑے قیمتی ہوں گے, پر حجر اسود والے کالے پتھر دا مقابلہ نہیں کر سکتے. دی نسبت اللہ دے جنت دے نال. میں قربان جاواں دنیا دے اندر ہستیاں بے شمار, دنیا دے اندر اولیاء بڑے, اتقیاء بڑے, علماء بڑے, صلحاء بڑے, فضلاء بڑے, دنیا دے اندر طلباء بڑے, مفتیان بڑے, شیوخ بڑے. میں قربان جاواں دنیا دے اندر اے تے او لوگ نے جڑے اپنے آپنوں مومن تے مسلمان کہلانے والے. میں دوسری طرف جاواں بڑے بڑے حکمران, بڑے بڑے سرمایہ دار, بڑے بڑے دولتاں والے, بڑیاں بڑیاں شہرتاں والے, بڑی بڑی سیاست والے, بڑے بڑے سائنس والے. اور قربان جاواں اصل فرق اے وے کہ انہاں نو دنیاوی لحاظ نال عزت ملی, عظمت ملی, شان ملیا, وقار ملیا, پر انہاں دی شان دا مقابلہ نہیں کر سکتے جنہ دی نسبت مدینے والی سرکار وال ہو گئی ہے. دعا کرو اللہ ساڈی نسبت مصطفیٰ وال فرما دے وے تے سانو نبی نال سچا پیار نصیب فرما دے. کائنات دے امام آمنہ دلال, امام الانبیاء, حبیب خدا, محبوب کبریا, حضرت محمد الرسول اللہ. ذرا پیار نہ کہو ہاں صلی اللہ ہو. جاپدہ آج تسا سارے روزہ رکھے ہیں صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام دا آرڈر بھی ہے, حکم بھی ہے. حضور علیہ السلام عاشورہ دا روزہ آپ نے رکھیا بھی, اور پیارے پیغمبر علیہ السلام دی سنت بھی ہے. اگرچہ دے اندر علماء دا اختلاف کہ 9 عاشورہ یا 10 عاشورہ, خیر میں دی بحث اندر نہیں پہنا چاہتا. اے روزہ ایک روزہ نبی پاک علیہ السلام نے فرمایا میں رب دی رحمت تو کامل یقین تے بھروسہ رکھنا کہ جیڑا بندہ عاشورہ دا روزہ رکھ لے اللہ ذوالجلال دے زندگی دے 2 سالاں دے گناہاں نو معاف فرما دیندے نے. کنے سال؟ کنے سال؟ 2 سال, ایک پچھلا سال, ایک اگلا سال. آپ فرماندے نے میں امید رکھنا وا اللہ ذوالجلال دے 2 سالاں دے گناہاں نو معاف فرما دیں گے. تے ایویں 10-12 گھنٹے بھکھیاں رہ کے جے 2 سالاں دے گناہ معاف ہو جان تے سودا مہنگا. کیوں جی سودا مہنگا؟ کاروباری لوگ گجراں والے ماشاءاللہ, سودا مہنگا نہیں. خیر نبی علیہ السلام آپ دی نسبت جنہ دی ہو گئی نبی پاک علیہ السلام وال. دنیا دیاں عورتاں تے اور بھی بڑیاں نے, پر اونا دی عظمت دے کیا کہنے. جنہ بیویاں دی نسبت میرے مصطفیٰ وال ہو گئے, اور بھی دنیا دے اندر انسان بڑے, اونا انسانہ دی عظمت دے کیا کہنے. جنہ دی نسبت آمنہ دے در یتیم وال ہوئے, اور نبی وال نسبت ہوئے تے اللہ نے قرآن اندر اعلان فرمایا یا نساء النبی, کہہ دیو جاندی جاندی واری, کہہ دیو
یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ قرآن تیری عظمت تو صدقے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ ورسوله انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی طرف نسبت ہوئی نا ماں عائشہ صدیقہ دے آقا وال نسبت ہوئے سیدہ خدیجہ دے نبی پاک وال نسبت ہوئے حضرت ماں جی حفصہ دے میرے آقا وال نسبت ہوئے حضرت بی بی حفصہ دے نبی پاک علیہ السلام وال نسبت ہوئے سیدہ میمونہ دے میرے پاک پیغمبر علیہ السلام وال نسبت ہوئے حضرت ماں جی جویریہ دے حضرت سیدہ ماریہ قبطیہ دے رضی اللہ تعالی عنہن اللہ جتھے ساڑیاں ماواں تے تیرے پاک پیغمبر دیاں کاروالیاں لیٹیاں نے اللہ انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو عزتاں عظمتاں نال مالا مال فرمایا ان نبی دے اہل آخر الفاظ نبی دے اہل بیعت دا تذکرہ نبی دے اہل بیعت دا ذکر اللہ ذوالجلال دے قرآن نے فرمایا اے دے اندر ایک ذرہ برابر بھی شک نہیں سیدہ خدیجہ نبی دے اہل بیعت اندر سیدہ عائشہ نبی دے اہل بیعت اندر حضرت بی بی ام سلمہ نبی دے اہل بیعت اندر حضرت زینب نبی دے اہل بیعت اندر میں جڑی عرض کرنا چاہنا اختصار دے نال حضرت علی بھی نبی دے اہل بیت اندر سیدہ فاطمہ بھی نبی دے اہل بیت اندر پیارے حسن بھی نبی دے اہل بیت اندر جناب حسین بھی نبی پاک علیہ السلام دے اہل بیت اندر ایک او نے جنہاں نو رب العالمین نے قدرتی طور تے فطری طور تے نبی پاک علیہ السلام دے اہل بیت دے اندر شامل فرمایا اور ایک او خوش نصیب نے جنہ واسطے میری سرکار نے دعا فرما کے انہاں نو اپنے اہل بیت دے اندر شامل فرمایا قربان جاواں ہند کائنات دے امام علیہ السلام نبوت والی چادر پہنی ہوئی ہے آقا نے چادر اوڑی ہوئی ہے اس چادر دے اندر سیدہ فاطمہ نو بٹھایا اس چادر دے اندر جناب حیدر کرار نو بلایا اس چادر دے اندر حسنین کریمین نو بلایا تے میرے آقا فرماندے نے اللہم ہاؤلائے اہل بیتی سبحان اللہ اللہم ہاؤلائے اہل بیتی کی معنی بنے گا اللہ علی بھی میرا اہل بیت فاطمہ بھی اہل بیت حسن بھی اہل بیت میرا حسین بھی اہل بیت اور میں اگر پیارے جناب حیدر کرار رضی اللہ تعالی عنہ میں انہ دے صرف انہ دے خاندان دی گل کراں اگر میں حیدر
کرار دے گھر والیاں دی گل کراں میں قربان جاواں یار بڑی منفرد جی صورت نظر آوندی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سب تو پہلا جڑیاں روایات ہوندیاں نے نا ایک روایت ہوندا ہے سب تو پہلا نبی علیہ السلام دا کلمہ جناب ابو بکر صدیق نے پڑھیا رضی اللہ تعالی اور دوسری روایت دے اندر ہے کہ سب تو پہلا نبی علیہ السلام دا کلمہ حضرت علی المرتضیٰ نے پڑھیا رضی اللہ تعالی عنہ ہن انہاں دوواں روایتاں دی تطبیق اے وے کہ جواناں چو کلمہ پہلا صدیق نے پڑھیا تے بچیاں تو سب تو پہلا پیارے علی نے پڑھیا رضی اللہ تعالی عنہما پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اور اگلا اعزاز حضرت حیدر کرار نو کیے کہ انہاں نے پرورش نبی دے گھر وچ پائی بے شک تھوڑا جا اس تو پیچھے جائیے نبی پاک نے پرورش جناب ابو طالب دے گھر پائی ہے جردوں جناب سیدہ آمنہ دنیا تو رخصت فرما گئی ہے نا تے سردار عبد المطلب نے انج میرے محبوب دی انگلی مبارک پکڑی ہے تے انج اپنے سامنے پترانو بلایا جناب حمزہ نو بلایا ابو طالب نو بلایا جناب عباس نو بلایا دیگر نو بلایا کون انج معلوم ہوندا شاید میری زندگی زیادہ وفا نہ کر سکے باپ پیدا ہون تو پہلا فوت ہو گیا ماں میرے معصوم محمد دی ہون فوت ہو گئی ہے میری زندگی دا پتہ کوئی نہیں کون ہے جیڑا میرے اس یتیم دیاں پرورشاں کرے گا تے اے نامہ نکلیا جناب ابو طالب دا اللہ اللہ قدم قدم تے ابو طالب نبی پاک علیہ السلام دا تعاون فرمایا اگے گل قسمت سودے مقدر دے نے حضرت پاک پیغمبر علیہ السلام دی چچی محترمہ حضرت بی بی فاطمہ بنت اسد بیٹی بھی فاطمہ تے چاچی بھی فاطمہ حضرت بی بی فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرما دیتا ہے اپنے پتیجے دا کلمہ پڑھیا تے پتیجے دی صحابیہ بھی بن گئی نے ماں حیدر کرار دیے چاچی محمد مصطفیٰ دیے ایک دن میرے محبوب علیہ السلام نو خبراں ملی اطلاعاں ملیاں پتہ لگا عرض کیتی گئی سونیو تواڈی چچی محترمہ جناب حیدر کرار دی اماں جان آپ دنیا تو رخصت فرما گئی نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ تشریف لے آئے اینجا اپنی چچی محترمہ دے سرانے آقا آ کے کھڑے ہو جاندے نے یار گجراں والیو ایک گل ذہن وچ رکھے دے اوکھے ویلیاں چ پیار کرن والے کدی بھلیا نہیں کر دے مشکل ویلیاں چ ساتھ دین والے کدی بھلیا نہیں کر دے مشکل ویلیاں چ تعاون کرن والے ساتھی کدے بھلیا نہیں کر دے بندے تے مشکل ویلا آ جائے چاچے پیار دی انتہا کرن تائے محبتاں کرن مامے پیار تے محبتاں کرن او بھی نہیں بھول دے تے جڑے رشتہ دار دشمنیاں کر دے نے جڑاں وڈ دے نے او بھی نہیں جے پول دے نہ پیار کرن والے پول دے نے نہ نفرتاں کرن والے پول دے نے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے اینجا اپنی چچی محترمہ دے سرانے میری مصطفیٰ دی ذات کھڑی ہے نبی پاک دیاں اکھاں چوں آنسو ڈول دینے پہ تے آپ فرما دینے امی بادہ امی امی بادہ امی چاچی مینو آمنہ دا پیار بھی تیرے وچوں لبائے میری ماں دنیا تو رخصت فرما گئی چاچی تو مینو امی والا پیار بھی دیتا ہے مینو امی والیاں شفقتاں دیتیاں نے مینو امی والیاں محبتاں دیتیاں نے چاچی تو اپنے منہ دیاں برکیاں کڈ کے اپنے منہ دے لکمے کڈ کے محمد دے منہ وچ پاندی رہی ہے صلی اللہ علیہ وسلم
वसल्लम उम्मी बादा उम्मी, ए मेरी माँ तो बाद मेरी माँ बीबी फातिमा, मेरी माँ तो बाद मेरी माँ मेरी चची फातिमा। फिर प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आपने आर्डर फरमाया ये बीबी फातिमा दी कबर तैयार की जाए। कबर तैयार हो चुकी है। मेरे मुस्तफा अलैहिस्सलाम कबर दे अंदर आप तशरीफ ले जाते ने। आका कबर दे अंदर जाके लेट जाते ने। थोड़ी देर बाद आका कबर विचों बाहर तशरीफ ले आ रहे ने। आप दे कमर, आप दे पेट, आप दे कपड़ियां मुबारक ते मिट्टी लगी है। आका नाले झाड़ देने पे नाले आसमाना वल वेख के फरमाते ने अल्लाह मेरी अम्मी ते रहम फरमा दे। अल्लाह मेरी अम्मी ते रहम फरमा, अल्लाह मेरी अम्मी ते रहम फरमा। यानी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आपने परवश पाई जनाबे अबू तालब दे घर अंदर। फिर जनाबे अबू तालब दे बेटे हैदर करार इन्ना परवश पाई नबी पाक दे घर दे अंदर। ये बड़ा वड्डा एजाज ते बड़ी वड्डी खुशबख्ती ते खुश नसीबी है। किसी दी तरबियत मां कर दिए, किसी दी तरबियत बाप कर दे, किसी दी तरबियत नान के कर देने, किसी दी तरबियत दाद के कर देने। अलीउल मुर्तज़ा दी अजमत दे के आ कहने जिन्ना दी तरबियत मोहम्मद मुस्तफ़ा कर देने सल्लल्लाहु अलैहि वसल्लम। और करोड़ों बार सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह जिथे तेरे पाक पैगंबर लेटे ने उन्हां दे रोज़े अनवर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाना ते साडे वल्लों करोड़ों अल्लाह दुरूदो सलाम दियां बारिशां नाज़िल फरमाना। प्यारे मुस्तफ़ा अलैहिस्सलातु वस्सलाम आपने तरबियतां कीतियां हैदर करार दियां। नबी पाक ने परवशां कीतियां जनाबे हैदर करार दियां। और एक ही वजह जदों आपने ऐलान नबूवत फरमाया, आगाज फरमाया ते जनाबे अलीउल मुर्तज़ा पहले ही फरमाते ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। पढ़ लो, तुसी भी पढ़ लो ला इलाहा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। कलमा पढ़िया ते नबी दी गुलामी विच भी हुण शामिल हो गया ने। आका अलैहिस्सलाम दी गुलामी दे अंदर भी आ गया ने। सुभान अल्लाह। फिर और थोड़ा जा वक्त गुजरिया हुण गुलामी चों नबी दी दमादी विच आ रहे ने। सुभान अल्लाह, सुभान अल्लाह। हुण गुलामी चों नबी दी दमादी विच आ रहे ने। एक सीरत निगार ने लिखिया है कि नबी अलैहिस्सलातु वस्सलाम हर बाप की तरह बेटी जवान होए बाहर नूं फिक्र लगी है मैं बेटी का निकाह करना, रिश्ता करना, रिश्ता तलाश करदा। हर बाप की तरह मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम अपनी लखते जिगर दा निकाह दा इरादा फरमा रहे ने। हजरत अलीउल मुर्तज़ा दी एक लौंडी कहन लगी हजरत नबी अलैहिस्सलाम सैयदा दे रिश्ते वास्ते कोई तलाश कर रहे ने ते तुसी भी किस्मत अजमाई कर लो। हो सकता है अल्लाह मेहरबानी कर दे फरमान लगे किस ब्याह ते रिश्ता मंगा, रहन वास्ते मकान कोई नहीं मेरे को, पल्ले शह कोई नहीं, रिश्ता किज मंगा। एक रवायत आउंदा कि सैयदना जनाबे अलीउल मुर्तज़ा रजी अल्लाह तआला हजरत सिद्दीक़ अकबर और जनाबे फारूक आज़म रजी अल्लाह तआला अन्हुमा इन्हां दोवां ने हजरत अलीउल मुर्तज़ा नूं तवज्जो दिलाई। कहन लगे प्यारे अली जाओ नबी पाक कोलों सैयदा दा फातिमा दा रिश्ता तलब करो। और एक गल ज़हन च रखो, हाँ इहो जा मशवरा सज्जन देंदे ने कि दुश्मन सज्जन। ओ बोलो सज्जन। इथों मालूम हुंदा है वो ते आपस में है ही भाई भाई सन। हजरत अबू बकर ते प्यारे अली, हजरत उमर ते जनाबे अली, हजरत उस्मान ते जनाबे अली आपस के अंदर कुरान के लफ्ज़ां दी तस्वीर सन। अशिद्दाउ अलल कुफ्फार, सुभान अल्लाह।
اشداء علی الکفار رحماء بینہم رحماء بینہم، او تے آپس وچ پیار کرنے والے، محبت کرنے والے۔ میں اس تو بھی اگلی گل کہا کرنا، خصوصاً نوجوانوں، میرے بچیوں، رب دا واسطہ دے یار چنگے بنایا دے، یار چنگے بنایا دے۔ چنگے یار زندگی اندر کتے نہ کتے فائدہ ضرور دے جاندے نے، تے برے یار نہ بنائیں، برا یار زندگی اندر کتے نہ کتے ضرور اڑا چھڑے گا، کتے نہ کتے ضرور اڑا چھڑے گا۔ یار چنگے بنایا کرو۔ میں قربان جاواں، یار چنگے جناب صدیق و فاروق کہنے لگے پیارے علی جی جاؤ جا کے قسمت آزمائی کرو۔ حضرت علی چلے گئے رضی اللہ تعالی عنہ، گئے۔ ہن گل بڑی وڈی ہے نا، کسے کولوں رشتہ طلب کرنا، اور وہ بھی کوئی اپنا بڑا ہوئے، اور خاص کر کے نبی علیہ السلام نال رشتہ داری قریبی سی، چاچے دے پتر سن، تے حضرت علی حوصلہ نہیں پہن دیا، کول جا کے نا حضور دے بہ گئے، تے بیٹھے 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 تے جویں گئے سن نا اونجی اٹھ کے واپس آ گئے۔ اللہ حضرت ابو بکر حضرت عمر فرمان لگے سناؤ جی کوئی گل بات بنی؟ کہنے لگے یار میرے تو حوصلہ ہی نہیں پیا بھی میں حضور نو آکھاں کی، دل ہی نہیں منیا۔ کہنے لگے ہو جا یار ایک باری پھر جا، کہتے صحیح جا کے حضور اور سانو امید مصطفیٰ نے تیرا رشتہ قبول کر ہی لینا، جاتے صحیح چلے گئے۔ ہن ایک قدرتی شرم و حیا ہوندی انسان دی، آڑے آئی۔ آج بھی حضرت علی گئے، بیٹھے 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 جیوں بیٹھے۔ ہن اگلا بندہ کوئی تھوڑا بہت اندازہ تے کر لیندا نا، عام بندہ کر لیندا ہے، تے او تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اور میں کہا کرنا کہ میری سرکار نالو بڑا ماہر نفسیات بھی کائنات وچ ہے ہی کوئی۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ بیٹھے نے، تے حضور علیہ السلام نے ویکھیا بھی کل بھی آ کے چپ کر کے بہ رہے ہیں، تے آج بھی، تے نبی علیہ السلام فرماندے نے پیاریا خیر نال ہی آیا ہے، خیر ہی ہے نا جی، خیر ہی ہے، کسے کام آئے ہو؟ علی کتے فاطمہ دے رشتے لے نہیں آیا، علی کتے فاطمہ دے رشتے لے تے نہیں آیا۔ عرض کر دینے سونےو صحیح بجھیا دے، صحیح سمجھیا دے، میں اسے کام واسطے ہی آیا۔ تے میرے محبوب فرما دینے اہلاً سہلاً مرحبا، جی آیا نو، جی آیا نو، خوش آمدید۔ اٹھے واپس گیا، پوچھیا ساتھیاں نے پیارے صدیق و فاروق نے سناؤ دی کی بنیا؟ کہنے لگے اے گل ہوئی ہے، تے نبی علیہ السلام نے فرمایا اہلاً سہلاً، خوش آمدید، جی آیا نو۔ فرمان لگے دا مطلب ہے منگنی پکی ہو گئی، حضور نے تیرا رشتہ قبول فرما لیا، پسند فرما لیا۔ آج میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ دا نکاح جناب حیدر کرار دے نال فرمایا ہے۔ ہن سیدہ نو ذرا اندازہ فرمایا دے، خاندان علی المرتضیٰ، خان وعدہ حیدر کرار رضی اللہ تعالی عنہ، کتنا عظیم خان وعدہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ رخصتی دا ارادہ فرما رہے نے، ازواج مطہرات نو فرمایا، آپ فرما دینے اے میری اوکار والیو انج کرو نا، فاطمہ نو پیارے علی دے کار پہ جنائے تیاری کر دیو۔ گجرہ والیو میں تے کہا کرنا وان یار کیڑیاں کو لمبیاں چوڑیاں براتاں اونیاں سن، کیڑے کو لمبے چوڑے جہیز بنائے جانے
سن کیڑیاں کو لمبیاں چوڑیاں تیاریاں کیتیاں جانیاں سن عام سادہ جی شادی نبی پاک علیہ الصلوۃ والسلام ازواج مطہرات نو فرماندے نے فاطمہ نو تیار کر دیو ازواج نبی سیدہ نو تیار کر دیا نے پیا حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا اینج بی بی فاطمہ دے سر تے دست شفقت رکھ دیا نے دست محبت رکھ دیا نے نال اکھاں جو آنسو جے چمک اٹھ دے نے فرمان دیا نے فاطمہ پتر پیار تے اسی بھی بڑا دیاں گیاں فاطمہ محبت تے اسی بھی بڑی عطا کراں گیاں پر فاطمہ کاش اج تیری ماں خدیجہ بھی کتے زندہ ہوندی کاش اج خدیجہ تینوں اپنے سینے نہ لگا کے کرو الوداع کر دی کاش آج خدیجہ تینوں اپنے گلے لگا کے الوداع کہیں دے اولاداں والے ہو بیٹیاں والے ہو پتا جنا جدوں بیٹیاں نو ماپیاں دے کرو جان دا اتفاق ہوندا اینج ماں اپنی بیٹی نو سینے نہ لگان دیے نالے دعاواں دین دیے نالے مالک دا شکریہ ادا کر دیے نالے تی دے بخت بلند واسطے اللہ کو درد دل نال دعاواں کر دیے کیونکہ اولاداں والے ہو پتا دینا اولاداں دکھی ہون تے ماپے دکھی ہو جاندے نے اولاداں دے دکھ ماپیاں نو زندہ نہیں رہن دین دے تیاں دے صدمے بیٹیاں دے صدمے ماپیاں نو قبراں تک پہنچا دین دے نے اولاداں دے دکھ دعا کریا کر اللہ کسے ماں باپ نو اولاد دا دکھ نہ وخائے اولاداں دے دکھ تے صدمے ماپیاں نو قبرستان تک پہنچا دین دے نے ماں دی ہستی ایسی ہے کہ دنیا دے اندر کوئی اور امی والا پیار نہیں دے سکتا امی والیاں شفقتاں تے محبتاں دین والا نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دے کنی آواز پئی آپ فرما دے نے نی ام سلمہ کیڑے ویلے خدیجہ یاد کروا دیتیا کوئی شک نہیں خدیجہ اکثر کیا کر دی سی مابو میری طبیعت کوئی ٹھیک نہیں رہن دی پتہ نہیں مینوں فاطمہ دا نکاح وکنا نصیب بھی ہونا ہے کہ نہیں پتہ نہیں فاطمہ دی شادی وچ شریک ہون دا موقع ملنا ہے کہ نہیں اور آج واقعتاً خدیجہ دنیا دا سفر مکا چکی ہے نبی پاک علیہ السلام اینج بیٹی نو سینے نہ لگایا بیٹیاں والے ہو پتا جنا بیٹیاں نو سنبھال کے رکھ دے ہو پتا جنا قدم قدم تے بیٹیاں دے لاڑ پیار اٹھان دے ہو یاد دینا قدم قدم تے بیٹیاں دیاں فرمائشاں پوریاں کر دے ہو پتا جنا ایدروں بیٹی دی زبان چوں فرمائش بعد وچ نکل دیے باپ پوریاں پہلا کر دیندہ ہے اس بیٹی دیاں فرمائشاں تے آج او ہوئی باپ جن نے اس بیٹی نو پڑھایا بھی ہے اینو لکھایا بھی ہے اے دیاں تربیتاں بھی کیتیاں نے آج اے ہوئی باپ اپنی بیٹی نو نبی پاک دی شریعت تے عادت تے حکم سمجھ کے ایک غیر مرد دے ہاتھ وچ ہاتھ دے دیندہ اس باپ نو اے بھی نہیں پتا کہ میری بیٹی نو 2 ڈنگ دی روٹی بھی اتھوں میسر آئے گی کہ نہیں اس باپ نو اے بھی نہیں پتا میں جس بیٹی نو ایڈیاں لاڈاں تے پیاراں نال تے ایڈیاں چاواں نال سامبیا ایڈیاں پروشاں کیتیاں نے میری بیٹی نو اگلے گھر جا کے پتہ نہیں 2 ڈنگ روٹی بھی رج کے میسر آئے گی کہ نہیں آج کائنات دے امام علیہ السلام اپنی بیٹی نو الوداع فرمان دینے بیٹیاں تیریاں بھی بیٹیاں میریاں بھی اور سونے فرق سمجھ لو اپنیاں اولاداں دی تربیت جدی کریا کرو میریو ماں تسی بھی میریو بیٹیو بہنو تسی بھی میرے بچیو دوستو بزرگو ساتھیو تسی بھی اے نا
تربیت کرے آجے بیٹی دی میری یہ بیٹی ہے میں تیرا نکاح کر کے دین لگا ہوں چاج نال بولن تے فابے ہاں نہ بولن تے ساڑے کار دے دروازے کھلے نے سد بسم اللہ جی صدقے ساڑے کار آ بیٹیے کسے نو اچھا ساہ نہ لین دے میں کسے نو اپنے سامنے اچھا بولن نہ دے میں کوئی گال نہیں نہ رکھن گے ساڑا کرتے ہے ہی ہے وے عقل مند ماما انج نہیں تربیت کر دیا عقل مند ماما انج تربیت کر دیا نے انج بیٹی دا ہاتھ پھڑ کے دماد دے ہاتھ ویچ دین دیا نے بیٹی دا ہاتھ پھڑ کے بیٹی دی ساس دے ہاتھ ویچ دین دیا نے نالان دیا نے بیٹا آ تیرے ماں پیاں دا ویڑا اے تیرے ماں جمعیاں ویران دا ویڑا صد بسم اللہ صدقے واری جاوانگے ہزار واری آ دن آ پاویں رات آ پر پتر ہن تیرا جنازہ اٹھے گا تے تیرے خامن دے کار وچوں اٹھے گا عقل مند ماما اے تربیت کر دیا نے اپنے بچے آندے اے تربیت کر دیا نے اپنیاں بیٹی آندے اور گل بھی حقیقت ہے بیوی سو جو خامد نو رکھے راضی سبحان اللہ بیوی سو جو خامد نو رکھے راضی تے مننے اس دے سب اشاریانو کلی خامندی نو او محل سمجھے کلی خامندی نو او محل سمجھے تے ویکھے نا او کسے دے چباریانو تے ماں ٹور دے آم تینوں مت دیندی ماں ٹور دے آم تینوں مت دیندی نیتیے میری اس گل دا خیال رکھیں جتے خاون تیرا اپنے پیر رکھے تیے اوتھے تو سر دیوال رکھیں تے بیٹیے شکر رب دا کریں ہر حال اندر شکر رب دا کریں ہر حال اندر تے نالے اپنا آپ سنبھال رکھیں جیڑی چال شعیب دیتی چلی تیے اوہی زمین تے چال رکھیں میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام بیٹی نو الوداع فرما رہے ہیں نا آقا نے سینے نہ لگایا آپ فرما دے نے فاطمہ ذرا تصور دی نظر نہ بیکھو محبوب نے بیٹی نو سینے نہ لگایا فرما دے ان کے فاطمہ آج ابو دا پیار بھی محمد نے دینا ہے آج امی دا پیار بھی محمد نے دینا ہے صلی اللہ علیہ وسلم تے فاطمہ بیٹی ہے علی غریب ہے سرمایہ دار نہیں زیادہ دولت مند نہیں مال و منال والا نہیں تے میری یہ بیٹی ہے علی کو لو بہتے سوال نہ کری اور سیدہ نے پیو دی گل ایسی پلے بننی ہے کہ ساری زندگی سیدہ نے جناب علی کو لو سوال نہیں کیتا رضی اللہ تعالی عنہا کون سیدہ اور کون جناب حیدر کرار اس خاندان اللہ نے کیسا اعزاز تے شرف عطا فرمایا آپ گھر دے سربراہ نے جناب حیدر کرار گھر دے سربراہ نے آپ ولیاں دے سردار نے کہا دے ولیاں چونکہ ساڈا ایمان ہے
کہ زمین دے سینے تے نبی دے صحابہ نالوں وڈا ولی کائنات وچ ہے ہی کوئی بے شک بے شک جناب حیدر کرار آپ ولیاں دے سردار تے رب نے بیوی دیتی تے جنتی عورتاں دی سردار سبحان اللہ یہ بھی قسمت دیاں گلاں دے بیوی دیتی تے جنتی عورتاں دی سردار تے جے رب العالمین نے بچے دیتے تے جنتی جواناں دے سردار سبحان اللہ کتنا بڑا اعزاز اس خاندان دا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے پہلے دن تو لے کے ابتدا تو لے کے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ دی نسبت نبی علیہ السلام نہ جوڑی چاچے دے پتر تے ہے ہی ایسا حضور علیہ السلام دی پرورش دے اندر آپ پروان چڑھ رہے نے جوان ہو رہے نے اور پھر اسی حالت دے اندر اللہ نے ایمان اسلام دی دولت نال مالا مال فرما دیتا اور پھر رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام دی دامادی دا شرف عطا فرمایا اور پھر ایسے لال عطا فرمائے اور کسے دا پتر حافظ قرآن بن جائے کسے دا پتر قاری قرآن بن جائے وہ دی اڈی زمین تے نہیں لگ دی تے جدے پتر جنتی جواناں دے بادشاہ بن جائے سبحان اللہ اونا دی عظمت تے شان دے کیا کہنے اس واسطے ایک خاندان بڑا عظیم خاندان ہے خاندان بڑا بہترین خاندان ہے اللہ منو تے توانو نبی پاک علیہ السلام دے یاراں دا سچا یار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک بیماراں واسطے بھئی صحت دی دعا فرما لو عثمان دے والد صاحب محمد عثمان دے والد صاحب بیمار محمد عثمان انہاں دے والد بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ انہاں نو شفا عطا فرمائے ساڑھے بڑے پیارے بھائی اور بڑے مہربان ساتھی حضرت قاری عصمت اللہ ظہیر رحمت اللہ علیہ انہاں واسطے دعا فرمانا بھئی اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفائے کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا میرے مولا اس مرکز اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما مولا جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھرانو آباد فرما اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے حضور اپنے دامن پھیلا کے بیٹھے نے مولا ساریاں دے دلان دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ ساڑیاں جائز حاجات نو پورا فرما فلسطین دے مسلمانہ دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما یا رب العالمین پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما میرے ملک دے اندرونی بیرونی دشمنہ دیاں سازشانوں ناکام فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.